اللہ اللہ سب تو زیادہ مسلمان قوم تے ضروری ہے محمد رسول اللہ دے فخر تے ناز دا خیال کرنا. اللہ دے پیغمبر نے لا الہ الا اللہ دا تاج سر تے رکھا ہے. اس امت نے صحابہ کرام نے محمد دے کلمے دی لاج رکھی ہے کہ محمد رسول اللہ نو کلمے بیان کرنے دے بعد جڑی چیز تے ناز آیا ہے یہ تھوڑی ناز رسول دا احترام نہیں کرے گا اس وقت تک کلمے دی برکت تے اثرات دل تے دماغ تے پیدا نہیں ہو سکتے. البتہ یہ دس چھوڑو بے رسول دا ناز کیڑی شے ہے پتہ ہی نہیں پر نہیں پتہ تو میں دساں. اللہ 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 دے پاک پیغمبر فرمایا انا اول من ينشق عنه القبر. او لوگوں میں پہلا بندہ میں پہلا انسان ہونا ہے جلدی اللہ دے دربار دے اندر اللہ دیتا تیرے پچھو آدمی بیٹھے سمجھا پہ انا اول من ينشق عنه القبر میں پہلا بندہ ہونا ہے جو سب تو پہلے قبر میری پھٹنی ہے دن قیامت دے تے میں قبر وچوں باہر نکلنا ہے. والناس یحشرون علی قدمی. ساری دنیا سارے پیغمبر سارے نبی سارے رسول سارے اولیاء سارے امتا سارے پیغمبر سارے امیر سارے رعایا سارے سلاطین سارے ملوک ہر چھوٹا بڑا انسان میرے قدماں تے ٹردا ودا سی. میرے برابر ٹرن دی طاقت کہے نو نہیں ہونی دن قیامت دے. نہ میرے اگوں لگ کے کوئی ٹر سکدا ہے نہ میرے سامنے ہو کے ٹر سکدا ہے نہ میرے بالمقابل ہو کے ٹر سکدا ہے کیونکہ والناس یحشرون علی قدمی انا اول من ينشق عنه القبر. سب تو پہلے قبر وچوں میں نکلنا ہے. ساری دنیا تے ساری کائنات میرے بعد اٹھے ہوئے میں محمد دے قدماں دے نشان تے سفر کرنا نے. صحابہ کرام خوش تھینے لگے شکر جو ساڈے رسول نو شرف نصیب ہونا ہے. اللہ دا پیغمبر آدھا والا فخرا او لوگو مینوں اللہ دی قسم ہے اس چیز تے ناز کوئی نہیں. اے ناز دی چیز نہیں میرا فخر نہیں اس گل دے اوتے والا فخرا. اے سارا کچھ ہونا ہے پر تاوی مینوں اس دے اوتے ناز تے گھمنڈ تے فخر کوئی نہیں. اچھا اللہ دے پاک پیغمبر نبی کریم فرماندے انا سید ولد آدم. او لوگو آدم علیہ السلام تے آدم علیہ السلام دی اولاد جتنی یہ اگلی یا پچھلی یا بچلی چھوٹے یا وڈے نبی یا ولی رسول پیغمبر امتی گورے کالے عربی اجمی شامی شرقی غربی جنوبی یمانی یمینی یساری شمالی فوقی قدامی خلفی تحتی جتنی مخلوق ہے ساری مخلوق سمایت انبیاء علیہ السلام دے میں وج گج کے آخر ہاں لوگو انا سید ولد آدم. میں تمام دا تمام مخدوم تے سردار ساری مخلوقات دا. صحابہ کرام مسکرانے لگے شکر اللہ ساڈے محمد سائی نو بڑی شرافت دیتی بڑی سیادت دیتی بڑی حذاقت دیتی بڑی فطانت تے متانت دیتی بڑی ولایت تے جمال دیتی بڑی قیادت تے سماعت دیتی بڑی سماحت تے امازت دیتی بڑی امامت تے عنایت دیتی. ساری کائنات دے انبیاء تے ولیاں دا سردار بننا میرے محمد. نبی کریم جی نے ویکھیا صحابہ کرام نو زیادہ خوشی پہ چڑھ دی مت خوشی چاہ کے کوئی کلمہ نہ بول بویں اگو فٹ فرمان اللہ فخرا. او میرے ساتھیو مینوں اللہ دی قسم ہے مینوں اس دے تے ناز کوئی نہیں. کہ سمجھ آدی پئی نہیں اس تے بھی ناز نہیں. لاج تے ہو سکتی ہے تاج تے ہو سکتا ہے راج تے ہو سکتا ہے نیاز تے ہو سکتی ہے. اے ناز میرا اس گل دے اندر کوئی نہیں. لوگوں میں محمد نو فخر کرن دی اجازت ایہو جے کم دے اوتے کوئی نہیں. اچھا ہور فرماؤ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے
شامی شرقی غربی جنوبی یمانی یمینی یساری شمالی فوقی قدامی خلفی تحتی جتنی مخلوق ساری مخلوق سمائے تندیا علیہ السلام دے میں وج گج کے آخیا لوگو انا سید ولد آدم میں تمام دا تمام مخدوم تے سردار ساری مخلوقات دا صحابہ کرام مسکرانے لگے شکر اللہ ساڈے محمد سائی نو بڑی شرافت دیتی بڑی سیادت دیتی بڑی حذاقت دیتی بڑی فطانت تے متانت دیتی بڑی ولایت تے جمال دیتی بڑی قیادت تے سماعت دیتی بڑی سماحت تے امازت دیتی بڑی امامت تے عنایت دیتی ساری کائنات دے انبیاء تے ولیاں دا سردار بننا میرے محمد نبی کریم جی نے ویکھیا صحابہ کرام نو زیادہ خوشی پہ چڑھ دی متا خوشی چاہ کے کوئی کلمہ نہ بول بوے اگو فٹ فرمان اللہ فخرا او میرے ساتھیو مینو اللہ دی قسم مینو اس دے تے ناز کوئی نہیں کوئی سمجھ آتی پئی نہیں اس تے بھی ناز کوئی نہیں لاج تے ہو سکتی تاج تے ہو سکتا ہے راج تے ہو سکتا ہے نیاز تے ہو سکتی اے ناز میرا اس گل دے اندر کوئی نہیں لوگوں میں محمد نو فخر کرن دی اجازت ایہو جے کم دے اوتے کوئی نہیں اچھا ہور فرماؤ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے نحن الاخرون والصادقون یار سن لو ہائے تاسا سب تو چھکری مگر دل قیامت دے سب تو موہری اساں ہونا ہے سارے تو چھکڑ وچ تا دنیا دے اندر ہیں مگر دل قیامت دے سب دے امام وڈیرے بن کے اگوں لگے ہوئے اساں ہونا ہے صحابہ کرام تھوڑے جے خوش تھینے لگے اللہ دے پاک پیغمبر فرمان اللہ فخرا او لوگو مینوں اللہ دی قسم مینوں ایڈے تے ناز کوئی نہیں صحابہ کرام دے اچھا جناب دی ہور اللہ دے پاک پیغمبر فرمان دے کون اکون یوم یبعث الناس امامہم و خطیبہم او لوگو دل قیامت دے مینوں اللہ دی قسم سارے نبیاں دا امام میں ہونا ہے سارے رسولاں دا خطیب میں ہونا ہے کنت یومئذ قائدہم دیہڑے قیامت دے قائد تے امام وڈا سارے رسولاں دا میں ہونا ہے امام میں ہونا ہے نبی علیہ السلام فرماندے سارا کچھ میں ہونا ہے اللہ دے اگوں بولن جو گئی میں ہونا ہے اللہ دے دروازے قبولیت دے کھولن والا ہی میں ہونا ہے اللہ دے اگے مقام محمود وچ گل چولن والا ہی میں ہونا ہے مقام محمود وچ سجدے دیاں بندیاں کھولن والا ہی میں ہونا ہے عرش مولا دے پاوے پھد کے اللہ دے اگوں ہون والا ہی میں ہونا ہے انا المتکلم بالجبار یومئذ دن قیامت دے میں جبار نال گلاں کرنیاں ہور کہہ نہیں کر سکڑیاں کنت اولہم یومئذ اس دیہڑے پہلا بندہ میں ہونا ہے جڑے دیہڑے اللہ نال گلاں کرنیاں امام میں ہونا ہے خطیب میں ہونا ہے قائد میں ہونا ہے حاشر میں ہونا ہے عاقب میں ہونا ہے اول میں ہونا ہے سید میں ہونا ہے متبوع میں ہونا ہے مطاع میں ہونا ہے مخدوم میں ہونا ہے صحابہ کرام مسکراویں لگدے پر اللہ دا نبی یاد ہے او لوگوں مینوں اللہ دی قسم ایندے تے وی ناز کوئی فخر کوئی نہیں تے ناز کوئی نہیں اچھا یا رسول اللہ تانوں اس دے تے ناز کوئی نہیں اللہ دے پاک پیغمبر فرمانے انا اول من یفتح له باب الجنہ انا اول من یفتح له باب الجنہ میں ہی پہلا ہونا ہے جو تھوڑی بحث دے دروازے تے نہیں آنا او تھوڑی ساری دنیا حیران ہے متشدر متکبر پریشان ہے سب دیاں آساں دا سارا بیابان ہے بالکل چٹیل تے کلیئر جنگل میدان ہے جو تھوڑی نہ آسی جو محمد جوان ہے او تھوڑی نہ کھلسی در جنان ہے یہ طرح رادل جنان آتا ہے نبی کریم فرماندے میں آساں بحث تے برین دے دروازے تے اس ویلے اگو رضوان بحث تک سی لہذا میرے تو مینوں اللہ حکم کیتا جو تھوڑی میرا محمد زلفاں کھڑکا کے نہ آوے وہ تھوڑی کھولے نہیں مینوں واقعی یہ مقام حاصل ہو رہے صحابہ کرام ہسن لگدے خوش تھیویں لگدے اللہ دے پاک پیغمبر فرماندے والا
فخرا او لوگو مینوں اللہ دی قسم ہے مینوں این دے تے وی ناز انا اول من یدعا فی میادین السبقۃ یوم القیامہ او لوگو میں پہلا بندہ ہونا ہے جنوں اللہ سڈ مار کے آپ آکسی آج کر کئی منواونی ہے تو منوا گے آ میرے مقام محمود وچ میں ہونا جنوں پہلے اجازت ملنی ہے اللہ دے عرش دے پاوے پھد کے رون دی مت اللہ پاک دے قریب یمین والے پاسے کھلون دی مت اللہ دے محبوب ہون دی مت ساری امت دے دکھ دھون دی اللہ پاک دے ول پڑ کے چھوڑ دیون دی سب تو پہلے مینوں اللہ پاک نے سڈ مارنا ہے اللہ دے پاک پیغمبر گل کریں دے صحابہ کرام خوش تھین لگدے چلو شکر ہے ساڈا تو فائدہ تھیندا پیا ہے پر نبی کریم فرماندے نو یارو میرو مینوں اللہ دی قسم ہے میرا ناز اس دے اوتے بھی بالکل کوئی مارو ہور ناز کری شاید آسی گردیا شمار کرے دیا بالآخر اللہ دے پاک پیغمبر کو ایک صحابی پوچھتا ہے یا رسول اللہ ما فخرو کا اور تسا آپ دساؤ تہاڈا ناز ہے کہ ہی شاید اللہ دے پاک پیغمبر فرما دے الفقر فخری العجز فخری الفقر فخری ضعیف روایت العجز فخری حسن تے جید صحیح روایت اللہ دے پاک پیغمبر فرمانے لوگو مینوں اللہ پاک دی قسم ہے العجز لا الہ الا دا نام آندا پیا ساری زندگی جو بیان کیتا ہے اللہ دے پاک پیغمبر تے بیان کردیا اللہ پاک نے جڑے تمغے تے انعام تے تحفے پیش کیتے ہن لا الہ الا اللہ نو اپنی جان تے اپنی ذات تے فٹ پیا کریندا ہے محمد رسول اللہ جڑے لا الہ الا دی شاہی جلال آیا وجود محمد کریم تے اتنے ایک ناز پیدا ہونا ہے عاجزی پیدا ہونی ہے کمزوری پیدا ہونی ہے اللہ دا پاک پیغمبر تا فرماندا ہے العجز فخری عاجز ہو کے رہنا کمزور بن کے دکھاونا کمزور تھی کے رہنا کمزوری نال گزارنا کمزوریاں ظاہر کرنا کمزوریاں پیش کرنا ہر وقت کمزوری دی زندگی گزارنا مہینے توڑی میرے چولہے اگ نہ بلے تبھی الحمد پڑھ کے زندگی گزارنا 13 ٹاکیاں چمڑے دیا میرے کمیز تے کرتے نو لگیا ہوئی بتلی اللہ دا حمد کر کے زندگی گزارنا العجز فخری عاجزی دے نال زندگی گزارنا اے میرا ناز کیوں جے میرا ناز نہ ہوئے تو تاج نہیں ٹھنڈا تاج میرے سر تے لا الہ تے اس لا الہ